ماشاءاللہ میں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے وچ دو اشعار پڑھنا چاہنا کہ عمر حضور دی دعاواں دا جواب نہیں منن والا بولے گا کہہ دے سبحان اللہ عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا بھی اگلی گل پسند آوے گی میں تینوں ہضم نہیں کرن دینا عمر تے لوگ پیر علی دا بھی پیر عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں دیوانہ بولے گا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں ذرا صدا لا دیو عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام دا نامہ کفر تے بھاری ہے عمر نو جان سجان دی خلقت ساری ہے عمر دے نام دا نامہ کفر تے بھاری ہے عمر نو جان سجان دی خلقت ساری ہے عمر نو نہیں پہچانے کالے کھنگراتا رل کے عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگو پیر علی دا بھی پیر عمر تے لوگو پیر علی دا بھی پیر علی دا بھی پیر او پتر حلالی ماما تو جانا فدا کر دے حلالی بولے گا اچھی گیا سبحان اللہ پتر حلالی ماما تو جانا فدا کر دے فرق بدلے گی پتر حلالی ماما تو جانا فدا کر دے عمر دا چنگیاں نسلہ والے حیا کر دے پتر حلالی ماما تو جانا فدا کر دے عمر دا چنگیاں نسلہ والے حیا کر دے او کمی آپ دا سامن اپنیاں اوقاتاں رل کے عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب یار زندہ صحبت باقی زندگی رہی ملاقات باقی ٹائم انہا کسی کدی اللہ نے تفصیلاً موقع دیتا تو میں پورا کلام سناواں گا السلام